کون ہے؟ اچھا تھوڑا جا کے چلیے جی. دروازہ امام حسین علیہ السلام تے کوئی روک ٹوک نہیں. کوئی بھی آوے اور اس دی دلیل ہے میرے بھائیوں عزاداروں ماتمیوں موالیان حیدر قرار. اس دی دلیل ہے کہ امام حسین علیہ السلام دے بوئے تے کوئی آوے, کوئی نہیں روکن والا, آوے تے صحیح. اور خود حسین اس گل دی دلیل دیتی. اکبر دے پاک بابے کربل سید ادا بھائی جان کربلا دے میدان وچ اکبر دے پاک بابے خود دلیل فرمائی. دلیل کیا دیتی؟ کربلا دے میدان وچ 9 لاکھ حسین نو پیا دے, ہر چیز تے کنٹرول ہے, تے پھر مدد منگ دے ہو. حسین فرمایا مدد نہیں منگ رہا, بلا اس واسطے رہا کوئی ایک آئے جہنم تو بچ جائے. آئے ہائے ہاں تو جے حیدری مجلس امام حسین علیہ السلام انہوں دا انتظام ہے. انہوں بھی اس لیے نہیں کرایا بھی تو ذاکر بھی کھانے کہ تم دسیے بھی لنگر کی پکایا. مجلس کران دا انہوں دا مقصد یہ ہے کوئی ایک آئے. مہربانی بابا کوئی ایک آئے بخشیا جائے کیونکہ بخشن والا حسین ہے. یار سمجھو میری بات یار, نجات دی کشتی ہے نا. میں نے ویکھنا جی اگر حسین دے بوئے تے آ کے بھی بندہ سوچے بھی میں فلاں کم نہ کراں تے فلاں کراں, وہ تے حسین ونڈ کر دیندے. جیڑا حلالی ہے وہ آئے گا. نہیں سمجھے میں کیا کہ دیکھو انہوں دا کم ہے انتظام کرنا. انہوں قنات لوائی, لنگر دا انتظام ہو گیا, ذاکرین بلا لے, دور دور دا سفر کر کے اسی نوکری واسطے آ گئے. میں سچی بات کر, اگلا کام انہوں دا نہیں بھی توڑی بوئے جا کے منت کرے بھی ساڑی مجلس تے آنا. کسے تے تن بستر چھڑا کے اپنی جنت اچ بلایا. میں ڈیرے پہ پڑھتا یار, میں جاہلاں تے نہیں پہ پڑھتا. جس تن بستر چھڑا کے اپنی جنت اچ بلایا تے تیرے کولو کچھ نہیں نہ منگیا, اس نو حسین آ دے. سارے شامل ہو حیدری. ایک فرمان ہور سنانا میرے مالک دا. فرمان اس بندے واسطے جڑا مجلس سے سر ہلاندے. میں وہ واسطے سناواں جی, یہی آکھ سکنا بھی بندہ کم از کم جڑا مجلس سے سر ہلاندے تو فرمان سناواں. وہ بولے سرکار دے ذکر وچ بولے, جتھے ساہ لینا عبادت ہے اتھے بولنا اس تو بڑی عبادت ہے. فرمان سنا رہا میرے پاس دھیان ہوئے تے فرمان سناواں. بادشاہ فرمیندے نے میرا 6واں تاجدار ولایت, ایک صلوات میرے مالک دی ذات تے اونچی آواز میں. 6ویں تاجدار ولایت فرمیندے